تے ٹکڑے ٹال چھڑے سا ہر شے دا مالک کون اور دوستو اجڑے کو وساون والا کون یارا بگڑی کو بڑھاون والا کون عزت کون دیندے ذلت کون دیندے قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير انك على كل شيء قدیر اللہ دے ہر شے دا مالک میں آپ ہیں بھائی اللہ ٹکر بند کر دے کہ دنیا دا تمن کھوے سی ہیں بھائی او میاں ہسپتالیں دے وچ بندے مردے پن 100 بندہ جو مرے ایک کو کلمہ نصیب تھیندے باقی ایویں ویندے پن اس واسطے دوستو بھائیو دعا کرو اللہ خاتمہ ایمان تے کرے سارے پڑھو لا الہ الا اللہ لا الہ الا اللہ جو وہ چاہے سو ہی ہو دکھ میں اسی کے آگے رو منت کر دمن پھیلا لا الہ الا اللہ لا الہ الا اللہ او پدری صدی دا بھایا رب دی ذکر رب دا ذکر کر اللہ دا ذکر کر آج زبان چلدی پئی رب کو یاد کر گیلا ایسا وقت اسی جو الویسن تے الائی کہنا سکدے اللہ دا ذکر کرو رب کو راضی کرو کریم کو راضی کرو کریم دا کرم تا دیکھو اللہ سال ٹکر بند کہنی کریں دا اللہ دودھ پتر دیندا پہ اللہ رزق ٹائم تے پچیندا پہ اللہ دے میرا بندہ تے کو صحت دتم جوانی دتم اکھ دتم زبان دتم سونا تے کو بنائم تیرا بھی حق بن دے تو میں خدا دا شکر تے ذکر تے کو آگا کیتا کر ایویں کہنا چوکھا اللہ سے دا شکر ادا کریں نو فقیر جو دار تے آوے کیا دوں جو ہے کستے کو دیوں توڑے جو کل ہوٹیاں بیڑیاں کھڑیاں ہاں فقیر جو دار تے آئے قیامت والے جاڑے اللہ میاں فرمے سی میں تیرے در تے آیا ہمیں دھکے دے تے بھجا چھوڑیا آوی ربا تو تے میرے دروازے تے اللہ میاں فرمے سی جڑا آیا کھڑا نا تا میرا گھندا کھڑا چوکھا میرے نا دی قدر چکیتی ہاوی آج جیسا مسلمانے دے دلے دے وچ خدا دا خوف نہیں رہ گیا فقیر وہیں تے خربوزے آلے کو ستا مارتے آدھے خربوزے والا اللہ دے نا تے خربوزہ تڑے میں وہ ساری ریڑی پٹے پھرولے تے ڈٹھے چو جرا گندہ بیکار خربوزہ ہے آکے ایگن میں فقیرہ اللہ دے نا دے چاہتے ونج فقیر پچھو تے تھی تے جے پچھو 5 روپے کاٹتے آدھے خربوزے والا 5 دا خربوزہ دے میں والو چنگا خربوزہ وڈا مٹھا خربوزہ چاہ دیتے فقیر اسمان تو منہ کرتے آدھے ربا اپنی قیمتی دیکھ تے 5 روپے دی قیمتی دیکھ اس واسطے دوستو اللہ نال تعلق جوڑو رب دا ذکر کرو فکر کرو آخرت سوارن والی زندگی گزارو ایسی اچھی زندگی گزارو تیرے ونجن دی دیر ہوئے قبر جنت دا باغ بن ونجے سارے پڑھو لا الہ الا اللہ بھائی جان کیوں کھل دے بیٹھو تسا جب تسا کھلنے تا والا اٹھی ونج والا دے بندے باہر کھلو مسیح تے نہ کھلو واہ بھائی واہ سمجھدار آدمی اللہ دا ذکر تھی نہ پہ آخرت دے فکر دے گالی تھی نہ پہ ایک کھل دے پہ سارے پڑھو لا الہ الا اللہ
لا الہ الا اللہ۔ غور سے سنو میرے بھائی، شرک ہے دوزخ کی کھائی، دروازہ ہے جنت کا، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ ابو بکر کیا ڈرنا ہے، آخر ایک دن مرنا ہے، کھول کر یہ پیغام سنا، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ اول آخر ہے اللہ، اول آخر ہے اللہ، ظاہر باطن ہے اللہ، حاضر و ناظر ہے اللہ، حامی و ناصر ہے اللہ، کون مقام میں ہے اللہ، عرض و سما میں ہے اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، محمد الرسول اللہ۔ اللہ دا ذکر کرے سو رب کریم ذات معاف کر دے سی۔ اللہ میاں فرمے دے میرا بندہ، تیرے گناہ سمندر دی جھاکل نو ڈھیرے نے میری رحمت دا حد بناوی کائے نہیں۔ ایک آدمی شرابی ہے، گناہگار ہے، ساری زندگی شراب گناہ وے گزر دی پئیے، وسطی والے لوگ چاہتے باہروں روڑی تے ساٹائیں، انہیں آگے وسطی دا ماحول خراب نہ کر، روڑی تے ساٹائیں، والو شرابی بندہ جنجلے روڑی تے پیاؤ تھا بیمار تھی گے، وال جنجلے مرن پہ سجے پاسے دے دے کوئی کہے نہیں، کھبے پاسے دے دے کوئی کہے نہیں، پیچھے روتے آدھے ربا آج کوئی کہے نہیں، ساری کائنات چھوڑ گئی ہے ربا تو نہ چھوڑی، جے جا کے جا بھی ہاں ربا مہربانی کر تو نہ چھوڑی، یہ گالی کریں دا تو مر گئے اٹھائیں کر۔ اللہ پاک نے وقت دے نبی حضرت موسیٰ پاک دو وحی کیتی ہے، او میرا نبی موسیٰ جی میرا اللہ وانج فلانی جات میرا دوست فوت تھی گئے، موسیٰ وانج تے کو غسل تے آپ دیونے، موسیٰ کو کفن تے پواونے، ادھا جنازہ تے پڑھاونے، موسیٰ شار دے ویج اعلان کرا دے، جیڑے لوگ آتے اندھا جنازہ پڑھسن میں اللہ انہیں کوئی معاف کر دے سا۔ حضرت موسیٰ نے جنجلے اعلان کی دے، وسطی دے لوگ ہک بے کو آدھے او یار دیکھو تو صحیح کون خوش نصیب ہے جن دے جنازے پڑھن دے نال جنت دے ٹکٹ ونڈی دے پہلے، وسطی والے لوگ جو گئے نا وہاں تے ڈٹھے نے، او تے شرابی گناہگار بندہ ہے، وسطی والے آ کے موسیٰ ساری زندگی شراب تے گناہ وچ گزری ہے، تو آدھی جنازے پڑھن دے نال جنت دے ٹکٹ مل سے نا۔ اللہ پاک نے فرمایا او میرے بندے تسا بھی بھوکا چھوڑو، میں بھوکا چھوڑا، وال بندے تے رب کوئی فرق تا نہ رہا۔ ادوات دوستو اللہ دے اگو روو اتنا روو جو تواڈے روون کو دیکھتے خدا دی ذات کوئی ترس آ ونجے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ سیاں، اللہ اکبر، سنو بھائی، ابو بکر صدیق، سبحان اللہ۔ حضرت ابو بکر صدیق مدینے پاک دی گلی وچ ویندے پہلا ککھ جو پیا چاہتے ہاتھ دی تلی تے رکھتے دیکھتے روتے آدھے اللہ ابو بکر نہ بناوے ہاں مدینے دی گلی دا ککھ بناوے ہاں، قیامت والے جاڑے تیری بارگاہ حساب تلا دیوڑا پویا۔ حضرت امیر عمر سائیں داڑھی مبارک نو پکڑتے روندے بیٹھے نا، آدھن اللہ کو درخت بناوے ہاں عمر نہ بناوے ہاں، تیری پیشی ویچ پیش نہ تھیوڑا پویا۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ سائیں قبر کو جو دے دے ہن دھاڑا مارتے روندے ہن، کہاں کہ یار عثمان قبر کو دیکھتے تیرے دھاڑا نکل ویندے نا۔ حضرت عثمان فرمینے لوگو آخرت دے منزلیں دے وچوں پہلی منزل قبر ہے، جرا چھوٹ گیا جرا پکڑی گیا ہلاک تے برباد تھی گیا۔
او لوگو شان والے نبی پاک فرمایا سائیدہ فرمان 300 آدمی ہاتھ تلوارا پاتے ہکے بندے کو تلوارا مارن کھڑ ونجن ایندہ عذاب گھاٹے سکرات دی موت ایک جھٹکے دا عذاب ہی کنوئی وادھے سوڑے نبی فرمائے لوگو اللہ قبر دا عذاب دکھا دے وے تسا مردے دفناون بھی چھوڑ دے سو قبر آدھے کیڑے مکوڑے واسط تنہائی دا گھرا ہاں بھی تو علی چکے ایسا ہے جرا کہ میں کو موت نہ ہو سی اے میاں او مارکا موت آونی ہے موت اچھا موت جو آونی ہے چوکھی موت دی تیاری کیتی ودوں سود کھاون موت دی تیاری ہے جرا بندہ سود کھندے سکی ماں نال 70 دفعہ زنا کرن کنو ڈھیر گناہگار غریب دا حق کھاون موت دی تیاری ہے جرا کہندا حق کھاوے نبی سے فرمائے ساری زندگی بیت اللہ دے خلاف کو پکڑتے دعائیں کرے اللہ دعا قبول کہنا کرے ہمسائے کو دکھاون موت دی تیاری ہے شان والے نبی فرمائے جدا ہمسایا دکھیا ہویا ہو سی کیا مت ڈالے جاڑے میں محمد کو اپنے جھنڈے تلے کہنا آواز ماں پیو دی بے قدری کرن موت دی تیاری ہے او میاں ماں جو بڑھڑی تھئی ہے پوتر دے در تے گئی ہے نوجوان پوتر ماں کو آدھے کتی کی بھونکن بدھی ماں 8-9 مہینے پیٹ چاہتے دکھ تکلیفہ برداشت کیتے امام بخاری رحمت اللہ علیہ دے دور دے وچ قبر ایک پھٹ دی ہائی قبر دے وچوں مردہ نکلدا ان دی شکالی گڈا وانگو آئی تے ہینک دا بھی گڈا وانگو آ بخاری صاحب کلو کی پوچھے سے کیا ماجرا ہے کیا گالے امام بخاری رحمت اللہ علیہ نے فرمائے اے جڑا بندہ شرابی آ شراب مست ہوندا ایدی ماں کے پترا شراب نہ پیتی کر مت رب ناراض تھی ونجے ماں کو آدھے کیا گڈا والا ہی گاٹ آتے شروع کر دیتی ہے رب جو ناراض تھے شکالی گڈا وانگو بن گئے تے ہی پاک پڑھو اپنے اولادے کو بھی رب دا قرآن پڑھا جنا پتر قرآن دا حافظ ہو سی اللہ میاں فرمے سی حافظ قرآن پڑھدا ون تے جنت دے منزلیں تے چڑھدا ون حافظ صاحب دے والدین کو اللہ سونے دے تاج پوے سی نور دے تاج حسین جلے اندھے پہ حسین لوگ آسن کون اندھے پہ نا جواب ملتی حافظ صاحب دے اما ابائل ہوں دنیا تے پتر کو قرآن پڑھایا نے آج اللہ نے انہیں کو انعام دے وچ نورانی تاج پوا دیتے نا اس بات دوستو بھائیو بزرگو اولاد حافظ بڑا ہوا عالم بڑا ہوا مجاہد بڑا ہوا اللہ دے دین دا دائی بڑا ہوا اور قرآن پاک دے مدرسے اللہ نے درس جو دیتے نا تو ساڈا بھی حق بڑھ دے جڑے دنیا دار سرمایہ دار عوام ہے اوندا حق بن دے جو قرآن پاک دے مدرسے دے نال تعاون بھی کرے مولانا دوست محمد قریشی رحمت اللہ علیہ وہ آدھیں جڑا میں دیوبند داخلہ گھنن گیا میں کو استاد ہیں کہ پڑھائی تا تیری سی لیکن تا کھانے دا انتظام کائے نہیں بلا بستی دے وچ ویندے حاضر روٹے اگوڑان ایک بڈھڑی اما میں جو ونجاؤ میں کو نال بل ہاتھ روٹی کھویندی آئی آدھے میرا پتر تو روٹی کھندی میرا دل ٹھار پوندے وہ آدھے میں پڑھدا رہ گیا ہوں عالم بن گئے جیری جاتے جو تقریر کرن ونجن ہاں پہلے رو پندن فرمیندے آواز کرے دا رہے ویسے ہوں تیری بڈھڑی اما دی قبر تے خدا دی رحمت دا مین وستا رہے اس واسطے دوستو اللہ دے ناتے جڑا خرچ کرے رب وادو واد ساڑے علاقے جتوئی دے وے آؤ اتھا کے ایک اللہ والے آدمی نے مسجد بنوائیے الحمدللہ ہون بھی ہوں اساڑی جڑی وڈی مسجد ہے انہے جڑے محتمین حضرت شیخ الحدیث کو تفسیر حضرت مولانا خدا بخش صاحب مدذلہ انہیں دے صاحب زادے مولانا محمد اجمل صاحب اسی تشریف فرمائیں تو میں انہیں دی موجودگی دے ویچے عرض کریں دا پیان تسا آؤ آتے ہوں مسجد کو دیکھو
اللہ والے آدمی نے 36 کروڑ روپیہ خدا دے گھر تے لا کھڑا آکھن تے دیر نہیں لگ دی خرچ کریں دے کچھ لگ دے میاں اس واسطے دوستو کہیں دی دولت زنا تے لگ دیئے کہیں دی دولت شراب تے لگ دیئے کئی 2 لاکھ دے کتے گھنتے 50 چاہی ودا ہوں دے غریبو تو دی دولت رب دے قرآن تے خرچ تھی دیئے نبی دے فرمان تے خرچ تھی دیئے اس سارے مجمع دے وچوں صرف میں 50 آدمی مگدہ جڑا کہ مولی صاحبہ اس 100 روپیہ ہی قرآن دا درس بندہ پہ جے تا قرآن پڑھی دا راسی تیرے عمال نامے ثواب لکھی دا راسی سارے مجمع چوں صرف 50 بندہ 100 روپے آلے اٹھیاؤ تو سا ایویں دے ویسو رب دے رحمتہ پہندے ویسو ایویں تو چھا کر دیو خدا توڑے دکھڑے دور کر دے ہاں بھی ماشاءاللہ ہمت کرو 100 روپیہ کوئی گال ہی کہیں نہیں ہاں بندہ ہوٹل تے بھائی منٹے خرچ تھی ویندے 100 دی ویلیو کیا ہے رب دے گھر واسطے دیں دے پیو قرآن پاک دے مدرسے واسطے دیں دے پیو دوستو پیسہ ہتھے دی میلے کئی اندن ہزارہ خرچ تھی ویندن ان دی رحمت بہانہ گلیں دیئے کیا پتہ یہ ادا رب کو پسند آوے اللہ سارے گناہ کو معاف کرتے جنت دا ٹکٹ دے دے ہاں بھی چھا کر دیو چھا پورے مجمع چو 50 دوز 100 روپیہ واہ بھائی واہ اللہ تو کو جزا دے وے اللہ تو دے رزق برکتہ پاوے اللہ تو کو اتنا دے وے اللہ جتنا وڈی ذات رب دی ہے لوگوں دے خزانے کھٹن دے کائیں نہیں مکن دے کائیں نہیں اللہ دے تسا منگ دے تھاکے سو میں دے نہ تھکسا واہ بھائی واہ ہمت کرو بھائی ماشاءاللہ کتنا اچھے لوگ ہو اللہ ہی دین تے گلشن کو شاد تے بعد رکھے اللہ سے تھوڑا بھلا کرے الحمدللہ استاد العلماء استاد حضرت مولانا عبدالعزیز صاحب مدظلہ او بھی تشریف فرمائے سارے توڑے بزرگ اللہ والے حضرت مولانا محمد پیر اسحاق صاحب او بھی تشریف فرمائے گدے شریف والے سارے حضرات الحمدللہ بزرگیں دیا زیارت تھی نہ پن دعا کرو اللہ ایسا نیک محفلہ ہمیشہ نصیب فرماوے دین دی رونق بہاری میں جاری تے ساری رہ ونجے قیامت توڑی ہاں بھی ہمت کرو بھی 100 دوست پورا کرے ساں پیچھے اڑساں جب تو فجری توڑی میں بیٹھا اپے دٹھا ہے واہ بھائی واہ نبی سے فرمائے کھجور دا گنڈھا دے سو اللہ سی اود پہاڑ دے برابر ثواب دے سی چلو جائے دوست کنے 50 25 10 20 جتنا جیندی طاقت قرآن دے دادی خدمت کرے دے ونجو رب دے رحمتاں پہندے ونجو ہاں بھی چھا کر دیو ہون تک کوئی دوست خالی نہ ونجے میاں اٹھی پو اللہ دی قسمیں اللہ دی ذات دے دی بیٹھی ہے لوگ بگلے تے لیندے اپنے محلے تے لیندے تو سا اللہ دے قرآن دا گلشن بنے سو رب راضی تھی پوز ماشاءاللہ ہمت فرمائے بھائی اللہ کا نو دعا ہے اللہ ہی مسجد کو مدرسے کو شاد تے بعد رکھے اللہ ہی دین دے گلشن کو جلدی پایا تکمیل تک پہنچاوے اللہ سے سارے بھائی کاری عبدالقدوس صاحب دی محنت کو قبول منظور فرماوے تو آلے ڈیرے دے روح رواں مولانا محمد اسلم سلمی صاحب مدظلہ ماشاءاللہ تو آکو علماء دیا زیارتیں کرائی رکھ دیں جوان آدھے سی پرچی تو آکو دیتے سے نظم سناو حکم تا ایمیں کریں دا پہ جی میں گھیو پی لج بیٹھا ہوئے خوش بیٹھو نراض اچات کھڑا کرو جرے جرے نراض ہوئیں دوترین دکھائی رہے اللہ کا نو دعا ہے اللہ تعالیٰ ہی محفل کو ہی جلسے کو اپنی بارگاہ دے وچ قبول تے منظور فرماوے زندگی باقی تے ملاقات باقی وآخر دعوانا ان اللہ میں ڈر گیا میں کیا دو پرچا گال تے پوری کرو غلام شبیر سے میانی والا بیٹھے میاں کاری صاحب غلام شبیر سے میانی والا کاری صاحب بیٹھے جوان آیا کھڑے ملان کو
کہیں نہیں سنگا اور باقی وآخر الدعوانا ان الحمدللہ رب العالمین. عظمت صحابہ، دینی مدارس، اکابرین علماء دیوبند بھی ایک چھوٹی سی درخواست ہے. پتا میرے کو لگونی 2 فٹ قریب تھی اور پچھلے تانگن قریب اور پچھلے دوست بہت سارے پریشان تھے بیٹھن. تجھے ڈولی میں کر کے سوار جنگل میں لے جائیں گے. کر رہی ہے قبر انتظار جنگل میں لے جائیں گے. تجھے ڈولی میں کر کے سوار جنگل میں لے جائیں گے. کر رہی ہے قبر انتظار جنگل میں لے جائیں گے. تجھے نہلا کے کپڑے پہنائیں گے. 4 پائی پہ دلہن بنائیں گے. تجھ پہ ڈالیں گے پھولوں کے ہار جنگل میں لے جائیں گے. تیری دولت مال خزانے خوب کھائیں گے اپنے بگانے. تیرے چہرے کا کر کے دیدار جنگل میں لے جائیں گے. اکٹھے ہو کے جائیں گے اکیلا چھوڑ کے آئیں گے. تیرے سارے یہ خدمت گزار جنگل میں لے جائیں گے. تیری ڈولی کا رنگ رنگیلا تجھے روئے گا سارا قبیلہ. تجھے کندھوں پہ کر کے سوار جنگل میں لے جائیں گے. او جگلیا بد کردار گناہگار شرابی کبابی اچکے کمینے بیمان بیتی شرکی دی مجا چوی ویندی ہوندی ہے. اللہ میاں فرمینے لو نا انصافا آج میری بارگاہ دے ویج کرے مونا لندہ پئی. جوانی دی تم زناہ برباد کی تو آنکھ دی تم لوکے در دھیری بھیڑی دے دا ہوئے قرآن نہ پڑھا ہوئی. زبان دی تم خدا دا ذکر نہ کیتا ہوئی. شال والنبی پاک سے فرمائے جڑا بندہ بید عزت کو خراب کرے سی نبی پاک فرمائے حکم ہوئے لے تک موت کہنا ہو سی جیتا اپنی ماں بھیڑ کو کہنا پکڑا ہویا نہ دیکھ سے. اللہ میاں فرمائے سی جوانی دی تم زناوے برباد کی تو میرے نبی دی غلامی نہ کیتے آوی. میں رب کنو نہ دریا ہوئے شیطان دا بڑھتے رہیوں. آج میری بارگاہ جو چویان دی کرے منہ نالندہ پئی جنلے گناہگار قبر چوے دیا شاعرہ دے تجھ کو کھائیں گے بچھو کفن میں. آگ بھڑکے گی تیرے بدن میں. کوئی نہیں سنے گا چیخو پکار جنگل میں لے جائیں گے. تھی ون زیرو زبر نہ بڑھو مت خالق پیش چپاوی. اندھے کہیں مخلوق تے ظلم نہ کرو مت قہر خدا دا آوی. یا دھن